بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ Between 1982 and 2015, China's working age population swelled from about 600 million to 1 billion people. 1982 توں لے کے 2015 تک 33 سالاں دے وچ 1 ارب لوک چین دے وچ جیہڑے کم کرن دے قابل آبادی اے، یعنی 15 سال توں 65 سال دے درمیان اوہناں دی عمر سی۔ تے چین نے کی کیتا اے؟ اوہناں 1 ارب لوکاں نوں بنیادی بیسک ایجوکیشن دتی اے اور سکل سکھائی اے۔ But crucially, it wasn't just about quantity. Over time, it became about quality. High literacy rates and investments in basic education meant that this cheap labor force could learn new skills quickly. Unlike India, which historically struggled with literacy, یعنی 1 ارب لوکاں نوں سکل سکھائی اے تے اوہدے نال چین دے انقلاب دی بنیاد رکھی گئی۔ بیسک ایجوکیشن، بنیادی تعلیم جیہڑی اے، اوہ اپنی زبان چ ہوندی اے۔ جے ایہہ 33 سال چین انگریزی سکھان چ اوہناں نوں لا دیندا تے اوہناں دی زندگی ضائع ہو جانی سی، چین نے کدی ترقی نہیں سی کرنی۔ پاکستان 77 سال توں انگریزی سکھان دی کوشش کر رہیا اے تے پورے ملک چ 1% نوں وی نہیں آئی۔ تے جے پاکستان وی بنیادی علم و ہنر سکھا دیندا۔ بنیادی علم و ہنر کی ہوندا اے؟ اپنی زبان دے وچ تسی لوکاں نوں موبائل اپنی زبان چ چلانا سکھاندے ہو، کمپیوٹر چلاندے ہو، ایپاں اپنی زبان چ چلانا سکھاندے ہو تے سرکاری کم اپنی زبان چ کرنا سکھاندے ہو کہ لوک اپنے جوگے ہو جان۔ فیر اپنے جیہڑا زرعی کم اے، اپنے جیہڑے چھوٹے چھوٹے ہنر نیں، اوہ اپنی زبان چ سکھاندے ہو۔ تے چین کر گیا تے چین surged past $12,000, more than 60 times higher than in 1980. چین دی آمدن کنی ودھ گئی اے؟ 200 ڈالر سالانہ توں اک بندے دی فی کس آمدن 13,000 ودھ گئی، یعنی 60 گنا ودھ گئی اے۔ ایہہ انج ای اے جنج پاکستان دے وچ اج مزدور دی تنخواہ 1500 دی دیہاڑی اے تے 40-45,000 اوہدا بندا اے، تے ایہنوں 60 نال ضرب دے دیو تے 24-25 لکھ روپیہ اک مزدور کمانا شروع کر دیوے تے کنا انقلاب آ جائے گا۔ چین چ ایہہ انقلاب آیا اے کہ جیہڑے بندے 40,000 کما رہے سن، ہن اوہ 24-25 لکھ روپیہ کما رہے نیں۔ تے کیتا کی اے اوہناں؟ صرف بنیادی، سائنسدان نہیں، اعلیٰ تعلیم اور ہم پیچھے رہ جائیں گے دنیا میں، ایہہ نہیں، بنیادی بیسک ایجوکیشن، اوہ کہہ رہیا اے، اپنی زبان چ سکھائی اے۔ تے جے پاکستان نے وی ترقی کرنی اے تے بنیادی تعلیم اپنی زبان دے وچ، بنیادی ہنر اپنی زبان چ سکھانے پینے نیں۔ انگلش نوں رٹے لاندے رہو گے تے دنیا چ ذلیل خوار، غریب، غربت چ ای ذلیل ہوندے رہو گے تے سستے مزدور بنو گے۔ علم والے، ہنر والے مزدور نہیں بنو گے جیہڑے پیداواری صلاحیت ودھا سکن۔ ساری دنیا چ تہاڈے وڈیاں وڈیاں ڈگریاں والے منڈے ڈلیوریاں کرن گے، دابڑے چکن گے، سعودی عرب چ کھجل ہون گے۔ سمجھ جاؤ گے، انگریزی پاکستان دا بنیادی مسئلہ اے، ہور کوئی مسئلہ نہیں۔ ویڈیو چنگی لگے تے سانجھی کرو۔